السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم.
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم كل امتی يدخلون الجنة الا من ابا، قیل ومن ابا یا رسول اللہ، قال من اطانی دخل الجنة ومن عصانی فقد ابا۔ او کما قال صلی اللہ علیہ وسلم۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، جماعت المبارک دی ادائیگی واسطے اپنے کاروبار مصروفیات چھوڑ کے آنے والے خوش نصیب مسلمانوں، دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی جماعت المبارک دی حاضری قبول فرمائے۔ ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، جمعہ ادا کرنا اللہ پاک ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ قیامت والے دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حوض کوثر تے اللہ کٹھے فرمائے، اپنے کاروبار چھوڑ کے آئے ہو، دکانا چھوڑ کے آئے ہو، میں دعا کرنا اللہ پاک تہاڈی روزی اندر نسل فصل اندر برکتاں فرمائے۔ انسان نو اللہ نے اپنی بندگی اور عبادت دے واسطے پیدا فرمایا ہے۔ عالم ارواح اندر اللہ نے اپنے بندیاں کو اپنی بندگی دا وعدہ بھی لیا ہے۔ اسی ساری عالم ارواح اندر وعدہ کر کے آئے ہاں کہ اللہ تینوں رب منانگے، تیری ربوبیت اور الوہیت ایمان لیاوانگے اور تیری فرما برداری کرانگے۔ عبادہ یاد دلان واسطے اللہ نے انبیاء بھیجے، کائنات اندر نبی آئے، رسول آئے، پیغمبر آئے، اللہ دی مخلوق نو اپنے کیتے وعدے یاد دلاندے رہے۔ سارے نبیوں دے آخر تھے اللہ نے خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو مبعوث فرمایا۔ نبی پاک علیہ السلام نو اللہ نے ساری اولاد آدم دی سرداری عطا کر کے کائنات بھیجیا، جسرے اللہ نے نبی پاک علیہ السلام دی ذات اعلیٰ اور بالا بنائی، اسی طرح آپ دی ہر بات بھی اللہ نے کائنات تو اعلیٰ بنائی۔ آپ دا نام بھی اعلیٰ بنایا، آپ دا مقام بھی اعلیٰ بنایا۔ دنیا تے بڑے بڑے امام موجود نے، کئی آئے اور چلے گئے، کئی موجود نے، کوئی شخصیت ایسی نہیں ہے کہ جی دی بات دا انکار کرے بندہ تے پھر کافر ہو جائے۔ ادھر تے
بے ادبی کا فتوا تو لگ جاتا ہے، گستاخی کا تو لگ جاتا ہے، مگر کفر دا نہیں۔ آمینہ دلال علیہ الصلوۃ والسلام دی شخصیت گرامی وہ شخصیت ہے جیڑا آپ دی نافرمانی کرے، آپ دا حکم نہ مانے، وہ ڈائریکٹ کفر دا فتوا ہے۔ آپ دی نافرمانی کرنے والا اور دانشتہ نافرمانی کرنے والا دائرہ اسلام جو خارج ہو جاتا ہے۔ جتنے کائنات امام آئے نے، بزرگ آئے نے، انہوں دی ہستی اور شخصیت دا انکار نہیں ہے، سارے چراغ بن کے آئے، روشنی دا چراغ بن کے آئے، مگر میرے محبوب پاک علیہ الصلوۃ والسلام صرف چراغ نہیں بن کے آئے، آفتاب و مہتاب بن کے آئے۔ جتنے ولی اور امام اور بزرگ آئے، شریعت دے وکیل بن کے آئے، میرے آقا جج بن کے آئے۔ دنیا اندر بھی سرداری اور آخرت اندر بھی سرداری۔ ہر شخصیت دی بات منن تو پہلے تنو اختیار سوچو، امام بات کرے، فقیہ بات کرے، مجتہد بات کرے، ہر امتی نو اختیار ہے کہ پہلے سوچے اور پھر مننے۔ لیکن جدو رسول کائنات علیہ السلام دا فرمان آ جائے، پھر سوچن دا موقع نہیں ہے، پھر ڈائریکٹ منو۔ کیوں؟ امام بول رہے اپنی مرضی اور مشیت نال، فقیہ بول رہے اپنی سوچ اور فکر نال، کوئی مجتہد بولے اپنی سوچ اور فکر نال بولے گا، آمینہ دا لال بول رہا ہے تے اللہ دی وحی نال بول رہا ہے۔ آپ نے زبان کھولی، آپ نے موتی رولے، کائنات مالک نے گرنٹیاں اتاریاں کہ میرا نبی اپنی مرضی نال نہیں بول رہا، میں وحی دے ذریعے بلا رہا ہوں، پھر میرا سونا بول رہا ہے۔ حضرات، امام تو غلطی ہو سکتی ہے، فقیہ تو غلطی ہو سکتی ہے، مجتہد تو غلطی ہو سکتی ہے، مورخ و مفسر تو غلطی ہو سکتی ہے، اللہ پاک نے اگر معصوم ذات بنائی ہے تو نبی دی ذات بنائی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسے واسطے آپ دی اطاعت فرض ہے، آپ دی اطاعت بولو فرض ہے، نبی پاک دی فرما برداری فرض ہے۔ جو آپ دی اطاعت کرے گا انہوں آپ دی شفاعت ملے گی، جنہوں آپ دی شفاعت ملے گی وہ دی نجات ہوئے گی۔ پھر سنو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی فرما برداری اور اطاعت ہوئے گی، پھر آپ دی شفاعت ہوئے گی، اور جدو آپ دی شفاعت ہوئے گی پھر انشاءاللہ نجات ہی نجات ہوئے گی۔ پوری توجہ فرماؤ، آپ دی زبان اقدسیاں گرنٹیاں آسمان تو آئیاں نے، کیویں؟ مالک کائنات دا قرآن بولے آئے، وما یل تکو عن الہوا مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، میرے پاک نبی دی زبان دے بارے، رحمت کائنات دی زبان اقدس دے بارے، خالق کائنات نے فرمایا، لوگو سن لو، وما ینتکو عن الہوا ان ہوا الا وحی یوحی
میرا سونا محبوب اپنی مرضی نال نہیں بولدا، میں بلاواں تے تاں بولدا اے، میں وحی دے ذریعے بلاواں تے تاں سونا بولدا اے اللہ اللہ، اور جدوں میرا کملی والا بولدا اے تے رحمت موتی رولدا اے۔ مسلمانوں تو جو فرمانا ذرا، خالق کائنات فرماندے نے میرا محبوب میری مرضی نال بولدا اے، تاں تے اللہ پاک دا قرآن اعلان کردا اے، میں تیر رسول فقد اتا اللہ، جن نے رسول دی بات منی انہیں اللہ دی بات منی، جیڑا نبی دے آکھے لگیا گویا اللہ دے آکھے لگیا ہے، جن نبی پاک دا فرمان منیا گویا اللہ پاک دا فرمان منیا ہے، جن نبی پاک دی اطاعت کیتی گویا اللہ پاک دی اطاعت کیتی ہے، سبحان اللہ سبحان اللہ، کیونکہ اللہ پاک نے فرمایا میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا، میرے بلان نال میرا سونا بولدا ہے۔ اللہ اکبر کبیرہ، آؤ لوگوں سننا ذرا، جناب عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، میرے پاک نبی دا پروانہ ہے، نبی پاک دا صحابی ہے نا، عادت ہے نبی پاک دے سامنے بیٹھ جاندے، نبی پاک حدیثاں بیان کردے جلدی نہ لکھنا شروع کر دیندے، جدوں بھی نبی پاک گفتگو کردے نے جناب عبداللہ بن عمر بن عاص فوری نوٹ کر لیندے، آپ دا ہر فرمان نوٹ کر لیندے، آپ دا ہر ارشاد گرامی نوٹ کر لیندے۔ اللہ اللہ، ایک دن ساتھیاں نے کہا عبداللہ یار تیرا یہ کم چنگا نہیں، یہ تیرا طریقہ چنگا نہیں، تو ہر گل لکھی جانے، ہر بات لکھی جانے، آقا کدے غصے چندے نے، کدے خمی چندے، کدے خوشی چندے نے، ہر گل نہ لکھیا کر جی دے بارے نبی پاک کہہ دینے لکھے، وہ بات لکھیا کر، ہر بات لکھیا کر۔ اگلا دن آیا جویں دوسرے صحابہ بیٹھے سن، جناب عبداللہ بن عمر بن عاص بھی بیٹھ گئے، آپ دی نظر پہ گئی، آپ نے ویکھیا کہ میرا عبداللہ بن عمر تے میری حدیثاں لکھیا کردا سی، اج نہیں نوٹ کر رہا، اج نہیں لکھ رہا، کی معاملہ ہے؟ آپ نے فرمایا اے میرے عبداللہ، تو میری حدیثاں نوٹ کرنے والا ہے، تو میری حدیثاں لکھن والا، اج کی معاملہ ہے؟ تو میرا فرمان نہیں لکھ رہا، تو میری حدیثاں نہیں نوٹ کر رہا؟ آقا جی میرے ساتھیاں مشورہ دیتا ہے کہ نبی پاک دا ہر فرمان نہ لکھیا کر، ہر بات نہ لکھیا کر، کدے آپ غم وچ ہوندے نے، کدے آپ خوشی وچ ہوندے نے، ہر گل بات نہ لکھیا کر۔ اللہ اللہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اکتب یا عبداللہ، آپ نے فرمایا عبداللہ میری ہر گل لکھ لیا کر، ہر بات نوٹ کریا کر، میں سویرے بولا تو لکھ لیا کر، میں دوپہرے بولا تو لکھ لیا کر، میں شام نو بولا تو لکھ لیا کر، میں رات نو بولا تو لکھ لیا کر، میں خوشی وچ بولا تو لکھ لیا کر، میں غم وچ بولا تو لکھ لیا کر، اللہ اللہ، میں کسی حال اندر بھی بولا تو نوٹ کر لیا کر، کیوں؟ ما خرج منہ الا الحق، آپ نے اپنے پیارے پیارے گلابی ہونٹاں وال اشارہ کر کے فرمایا انہاں ہونٹاں وچوں حق دے سوا کچھ نہیں نکلدا، آپ نے اپنے ہونٹاں دے بارے فرمایا انہاں ہونٹاں وچوں جدوں نکلدا ہے حق نکلدا ہے، انہاں ہونٹاں چوں جدوں نکلدا ہے سچ نکلدا ہے، میرے ہونٹاں تے رحمت دا پیرا ہے۔ اللہ اللہ، آمینہ دلال دی زبان اللہ پاک نے محفوظ رکھیا ہے، کوئی ایسی بات نہیں نکلدی جڑی غلط ہوئے، آپ دی زبان وچوں ہر گل بات سچی نکلدی ہے تے کائنات تو اچی نکلدی ہے۔ اللہ اللہ، مدنی دے لباں تے کلام رب دا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا سارے جگ دا، بھلی ہوئی قوم نوں او سیدھے راہ پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نوں جگا گیا۔ اللہ اللہ، مدنی دے جو بھی تابیدار بن گئے، اللہ سونے سانو بھی نبی پاک دا سچا تابیدار بنا، اللہ اکبر کبیرہ، مدنی دے جو بھی تابیدار بن گئے او جنتاں دے آکے حقدار بن گئے، جنو جنو سونا میرا سینے نال لا گیا، جڑا نبی پاک دی اطاعت کرے گا آپ دی شفاعت پائے گا، اور جنہوں نبی پاک دی شفاعت ملے گی اللہ پاک نوں نجات عطا فرمائے گا۔ اور فائدے سن لو، نبی پاک دی اطاعت تو فرما برداری، مالک کائنات دا قرآن کہندا ہے جڑا نبی دے آکھے لگ جائے گا، جڑا نبی دے پیچھے چلے گا اللہ پاک دی محبت ملے گی، اللہ دا پیار ملے گا۔ کتے لکھے ہے؟ قل ان کنتم تحبون اللہ
فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورُ الرَّحِيمُ خالق کائنات نے فرمایا لوگوں سن لو میرے سونے اعلان کر دے اے میرے کملی والے اعلان کر دے اے میرے سونے مصطفیٰ اپنی پاک زبان اعلان کر دے نا اِن کُنتُم تُحِبُّونَ اللَّهَ جے اللہ جے اللہ پاک دی محبت جاندے ہو نا جے اللہ دا پیار جاندے ہو نا کیویں ملے گا اللہ دا پیار اللہ پاک دی محبت کیویں ملے گی اللہ پاک دا پیار کیویں ملے گا اگر جاندے ہو اللہ پیار کرے اللہ محبتاں فرمائے میرے یا سونے اعلان کر دے فتبعونی یحببکم اللہ اللہ دی محبت جاندے ہو اللہ دا پیار جاندے ہو نا پھر میں محمد دے پیچھے آ جاؤ میں محمد دی پیروی کرن والے بن جاؤ میری تابعداری کرن والے بن جاؤ جیڑا میں محمد دا تابعدار ہو جاندے اللہ پاک نو اودے نال پیار ہو جاندے سبحان اللہ جیڑا میں محمد دا تابعدار ہو جاندا ہے اللہ پاک نو دے نال پیار ہو جاندا ہے سبحان اللہ سبحان اللہ او مسلمان عرض کرنا چاہنا نبی پاک دی تابعداری کریاں اللہ پاک دی محبت ملدی اللہ دا پیار ملدا ہے گناہاں تو بخشش ملدی ہے اور دوسرا مقام اللہ پاک نے فرمایا ان تطیعوا تہتدوا اللہ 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 پاک نے فرمایا جے نبی دے تابعدار بنو گے میرے نبی دے آکے لگ جاؤ گے ہدایت پا جاؤ گے ان تطیعوا تہتدوا اگر میرے نبی دے پیچھے چلو گے میرے نبی دی بات منو گے ہدایت والے بن جاؤ گے ہدایت پا جاؤ گے اور تیسرا مقام اللہ پاک دے قرآن دا ہے مَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اس آیت نے دسیا ہے جڑا نبی دے آکھے لگے گا او کامیاب ہو جائے گا اور بہت بڑی کامیابی پائے گا مالک کائنات نے فرمایا مَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ جڑا اللہ دی اطاعت کرے رسول دی اطاعت کرے اللہ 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 پاک نے فرمایا بڑیاں بڑیاں کامیابیاں پائے گا اگلا مقام اللہ پاک دے قرآن دا ہے مَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ جڑا اللہ دی اطاعت کرے گا رسول دی اطاعت کرے گا اپنی مرضیاں نہیں چلائے گا نبی پاک دے پیچھے چلے گا کی ملے گا اللہ پاک نے فرمایا نبیاں دا ساتھ ملے گا صدیقاں دا ساتھ ملے گا شہیداں دا ساتھ ملے گا اور اللہ پاک دے صالح تنہ بندیاں دا ساتھ ملے گا کنوں جڑا میرے نبی دے آنکھے لگ جائے گا جڑا نبی پاک دے آنکھے لگ جائے گا کتنا بڑا انعام مل رہا ہے دین اندر اپنی مرضی نہ چلاؤ رحمتِ کائنات دی نقل کرو آپ دے پیچھے پیچھے چلو آپ دی اطاعت و فرما برداری کرو اپنی مرضیاں نہ چلایا کرو اپنی عقل دے کوڑے نہ دوڑایا کرو انج کر لیے تے کی ہو گیا انج کر لیے تے کی ہو گیا ہے اللہ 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 منع کیتے لکھے جائے آپ نے کدو منع کیتا ہے اپنی مرضی دے ٹوٹکے نہ چلایا کرو اپنی دی اپنی مرضی دے پچھنا دین وچ نہ لایا کرو دین اسلام خالص رہن دیا کرو اللہ اکبر کبیرہ آقا دیاں جنے اپنایا سنتا جنت وچ سونے دے او نال ہوئے گا آقا دیاں جنے اپنایا سنتا جنت وچ سونے دے او نال ہوئے گا ساتھ جنو سونے دا نصیب ہو گیا ساتھ جنو آقا دا نصیب ہو گیا بھئی بڑا او دا رتبہ کمال ہوئے گا اے تابداری کرو اے فرما برداری کرو جو صحابہ نبی پاک دی تابداری کی تھی اللہ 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 قرآن کی کہندہ ہے سونے اعلان کرو کہ میری تابداری کرو اتباع کرو اتباع اللہ اکبر کبیرہ کی کرو اتباع پیچھے پیچھے چلو طبیعہ کہندہ ہے اونٹنی دا چھوٹا جا بچہ حضرات سننا ذرا طبیعہ
ماں نو چمڑ کے رہن والا، نال نال رہن والا، ماں دے نال نال چلن والا، اللہ اللہ، ماں ادھر جائے نال، ادھر جائے نال۔ مسلمان نو ذرا غور نہ سن لینا، اللہ اکبر کبیہ، چھوٹا جا بچہ طبیعہ، اونٹنی دا بچہ جنوں عربی اندر طبیعہ کہندے نے، اللہ اکبر کبیرہ، اے مثال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تابے داری دے بارے فرمایا گیا کہ نبی دی تابے داری کرنی ہے، اتباع کرنی ہے، پیروی کرنی ہے، آپ دے پیچھے پیچھے چلنا ہے۔ سبحان اللہ، سبحان، ویکھو نا چھوٹا جا بچہ ہے، طبیعہ ہے، ایتھے دس ڈاچیاں کھڑیاں ہون اور ہر اونٹنی ایک دوسری جیسی ہے، ایدا چھوٹا جا بچہ کول کھڑا کر دیو، ایک نو ادھر چڑھاؤ، ادھر چڑھاؤ، ادھر چڑھاؤ، یہ بچہ کدھر جائے گا؟ سارے بولو۔ حالانکہ باقی بھی تے اونٹنیاں نے، باقی بھی تے دودھ دین والیاں نے، او کسے پیچھے نہیں جائے گا، پچھان کے اپنی مگر جائے گا۔ اللہ اللہ اللہ، اللہ پاک نے فرمایا میرے نبی دی تابے داری کرو، پیروی کرو، کہ دنیا تے بڑے بڑے جبیاں تے کبیاں والے بھی کھڑے ہونا، دنیا تے بڑے بڑے دستاراں تے پگڑیاں والے بھی نظر آ جان، بڑے بڑے دعوے کرن والے بھی نظر آ جان۔ نہ نہ، کسے دے پیچھے نہیں چلنا، تساں پیچھے چلنا تے ہمنا دلال دے چلنا، کسے دے پیچھے نہیں چلنا، پیچھے چلنا تے محمد عربی دے پیچھے چلنا ہے، کیونکہ نبی پاک دے پیچھے چلنے والے آنو اللہ جنت دے داخلے عطا کر دیندا ہے۔ جو آمینہ دلال دے پیچھے چلے گا، اللہ پاک جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات سنو، ذرا جڑی بات رس کرنا چاہنا، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، پانی حوض کوثر دا ملے پین نو، پانی حوض کوثر دا ملے پین نو، پلان والا آمینہ دلال ہوئے گا۔ آقا دیاں جنے اپنایا سنت، جنت وچ سونے دے او نال ہوئے گا، ساتھ جنو آقا دا نصیب ہو گیا، بھی بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ جدو رب لفظی پکارے ہون گے، تھاؤ تھائی کمب دے پسارے ہون گے، اللہ دے پیارے سونے، اللہ دے پیارے سونے، لاڈلے حبیب نو، اللہ دے پیارے سونے، لاڈلے حبیب نو، اس امتی دا اوتھے بھی خیال ہوئے گا۔ حضرات توجہ فرماؤ، ذرا قرآن کی کہہ رہے آئے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ میرے سونے، اعلان کر دیو، جے اللہ دا پیار چاہتے ہو، اللہ دی محبتاں چاہتے ہو نا، پھر میری پیروی کرو، میری اتباع کرو، میرے پیچھے چلو، میرے نقشے قدم تے آ جاؤ۔ اللہ اللہ اللہ، یحببکم اللہ، اللہ تیرے نال پیار کرے گا، اللہ محبتاں فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمان نو سنو ذرا، جیڑا عمل نبی پاک دی سنت دے مطابق کیتا جائے، آپ دے طریقے دے مطابق کیتا جائے، او دی ویلیو ود جاندی ہے، اللہ دے ہاں دی قدر و قیمت ہی بڑھ جاندی ہے۔ عمل سے عمل رہ گیا، اے اس عمل سے نبی پاک دی سنت دی مور ہے۔ اور یاد رکھنا، پہاڑا جتنا بڑا عمل کر لو، خوبصورت ویکھن نوں لگے، ٹی وی تے اودی شہرت تے مشہوری آئے، او دے پیچھے چلنے والی دنیا بڑی ہوئے، اگر اس عمل تے نبی دی مور نہیں ہے، او دی کوئی ویلی ہو سکتی، او دا کوئی مل نہیں ہوئے گا، او دی کوئی وقت تے ویلی ہو نہیں ہوئے گی، پاوے ویکھنو کیڈا بھی سونا کیوں نہ لگے۔ اللہ اللہ اللہ، مسلمان نہ ہوتے مول اس عمل دا پہنے، جڑے عمل تے آمینہ دلال دی سنت دی مہر ہوئے گی، میرے پاک نبی دا طریقہ ہوئے گا۔ میں صدقے جاواں، قربان جاواں، محبت نال سنو ذرا، اللہ پاک دا قرآن اعلان کر، اللہ پاک دا قرآن سنیا ہی، نبی پاک
پاک دا فرمان بھی سنو. آپ نے فرمایا بنی اسرائیل دے لوگ 72 ٹکڑے اندر تقسیم ہو گئے. آپ نے فرمایا ایک ویلا آئے گا میری امت 73 گروہ اندر تقسیم ہو جائے گی, 73 گروہ دے اندر تقسیم ہو جائے گی. اللہ اللہ اللہ. آپ نے فرمایا ان 73 وچوں ایک گروہ جنت جائے گا. الا ملتن واحدہ. کنے جنت بولو. ہن کی کیفیت بنی ہوئے گی صحابہ دی. بڑے پریشان ہوئے صحابہ, یا رسول اللہ 73 وچوں 72 جہنم جان گے کہ جنت جائے گا؟ او دی کوئی نشانی بیان کر دیو, او دی کوئی علامت بیان فرماؤ. ہوں ہر بندہ کہے گا جناب وہ تو ساری جماعت, وہ ساڈا گروہ ہے, اساں جنت دیا فرنٹ سیٹاں سنبھالنیاں نے جا کے. ہائے اللہ میری توبہ. آمینہ دل حال صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگوں میں پہچان کرا دیاں او کیڑے لوگ نے جڑے اللہ پاک نے جنہیں جنت دا داخلہ تا فرمانا ہے. ہر بندہ کہے گا او میں ہاں, ہر بندہ کہے گا میری جماعت. آپ نے فرمایا ما انا علی واصحابی, سبحان اللہ, ما انا علی واصحابی. او کیڑا گروہ جڑا جن جان والے؟ آپ نے فرمایا ما انا علی واصحابی, جڑا اس رستے تے چلے گا جس رستے میں چلے تے میرے صحابہ چلے, جڑا میرے تے میرے صحابہ دے نقشے قدم تے چلے گا, جو میرے اور میرے صحابہ دے طریقے تے چلے گا او جنت جائے گا. وہ کتھے جائے گا بولو؟ پیر عبد القادر جیلانی رحمت اللہ تعالیٰ سارے کو رحمت اللہ علیہ, کیا نبی پاک دے دور چ ہے سن؟ بولو اچھی بولو. کنے سو سال بعد آئے؟ کم از کم 500-600 سال. انیاں صدیاں بعد آئے جڑے بابا جی آپ اس دور چ موجود نہیں نے جدو دین اتر رہا ہے, کیا انہوں کی 11ویں شریف اس دور چ ہو سکتی؟ بولو. جڑی شخصیت آپ ہی موجود نہیں ہے انہوں دے نام تے منسوب کیتی رسم اس دور چ ہو سکتی ہے؟ تو پتا چلے آئے نہ نبی پاک اس رستے تے نے, نہ نبی دے صحابہ اس طریقے تے, نہ نبی پاک دے صحابہ دا طریقہ ہے, نہ آمینہ دلال دا طریقہ ہے. کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے دین مکمل ہو چکے آئے. اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی. اللہ پاک نے فرمایا سنیا اج دے دن اساں تہاڈے تے دین مکمل کر چھڑیا ہے, اساں اپنی نعمت نو پوریاں کر چھڑیا ہے. اللہ اللہ اللہ. مسلمانوں ذرا غور کر دیا جانا, یہ رسم جڑی مہینے بعد منائی جاندی, نہ نبی دے دور اندر موجود نہ صحابہ دے دور اندر. آپ نے عیداں پڑھائیاں دو, صحابہ نے پڑھیاں, صحابہ نے پڑھائیاں, تیسری دا وجود کوئی نہیں. مانا نہیں ہے وہ صحابی. آپ نے فرمایا وہ جماعت جنت جائے گی جو میرے راستے تھے, میرے طریقے تھے اور میرے صحابہ دے طریقے تھے. نبی دی سنت اندر تے دو عیدانے, صحابہ دے طریقے اندر بھی دو عیدانے. مسلمانوں ذرا غور کر دیا جانا, یا رسول اللہ جنت کیڑا گروہ جائے گا؟ آپ نے فرمایا ما انا علیہ واصحابی, او گروہ جنت جائے گا جو میرے طریقے تے چلے گا, جو میرے صحابہ دے طریقے تے چلے گا. لو بھائی فوتگی ہو جاندی ہے, دعا کر اللہ خاتمہ ایمان تے فرمائے. آمین. اللہ دنیا تو جائیے تے ایمان دی دولت لے کے جائیے. آمین. اللہ دی قسم ہے میں کسے دی دل آزاری کرنے واسطے بات نہیں کر رہا. مسلمانوں میں تینوں دعوت فکر دینا چاہنا, نبی پاک دی زندگی اندر آپ دی بیوی فوت ہوئی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا. آپ دی زندگی اندر آپ دی بڑی بیٹی فوت ہو گئی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا. میرے پاک نبی دی زندگی اندر آپ دا شہزادہ قاسم دنیا تو گیا ہے. اللہ اللہ اللہ. آپ نے پتر قاسم دا جنازہ چکیا ہے. میرے پاک نبی دی زندگی اندر آپ دا دوسرا بیٹا عبداللہ طیب و طاہر گیا. اللہ اللہ اللہ. آپ دی بیٹی رقیہ بھی گئی, آپ دی بیٹی ام کلثوم فوت ہوئی, آپ دا آخری بیٹا شہزادہ ابراہیم فوت ہویا ہے. اللہ اللہ اللہ.
مسلمان نو جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں اے او شخصیات نے جنہ دے خود نبی پاک نے جنازے اٹھائے، اے او ہستیاں نے جنہ نو آمنہ دلال نے الوداع کیتا ہے۔ مسلمان نا اللہ دا واسطہ ہی سوچ دینا، سوچ دے سہی نا، علماء کرام کو گھوڑ بیٹھ کے سوال کر، اللہ اللہ اللہ، کیا نبی پاک نے ماں خدیجہ دے کول کرائے سن؟ کیا نبی پاک نے پتر قاسم دا ساتواں کیتا ہے؟ کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی زینب، اپنی بیٹی رقیہ، ام کلثوم دا چالیسواں کیتا ہے؟ اللہ دا واسطہ کچھ تے سوچو مسلمانوں، کچھ تے سوچو۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فَتَّبِعُونِ يُحْبِبْكُمُ اللَّهُ۔ رب ذوالجلال والاکرام دی قسم ہے، آپ نے جتنے جنازے اٹھائے نے، جنازہ تے کیتا ہے، اللہ اللہ اللہ، کفن پہنائے گئے، قبراں بنائیاں گئیاں، لحد اندر اتاریا گیا، مٹیاں پائیاں گئیاں، قبر تے دعا تے کیتی گئی ہے، مگر آپ نے کل نہیں کیتے، ساتواں نہیں کیتا، چالیسواں کیتا، اللہ دی قسم نہیں کیتا، میں قسم چکے کہہ رہا، رب کعبہ دی قسم ہے، اے رسماں نبی پاک نے نہیں کیتی، اے دا وجود ہی اس دور چ، اے دا تصور ہی کوئی نہیں، وجود ہی کوئی نہیں۔ پھر ہن مولوی اس پاپی پیٹ دا دفاع کرواتے، پھر جناب ہیلے بن، او جی قرآن ہی پڑھیا، کی ہو گیا قرآن ہی پڑھیا؟ اے قرآن نبی پاک دے صحابہ دے دور چ کوئی نہیں سی؟ کیا نبی پاک دے دور چ قرآن کوئی نہیں سی؟ اے دین تینوں مینوں سمجھ آیا، اے صحابہ نوں سمجھ نہ آیا؟ اے مسلمانوں، اس پاپی پیٹ نے تو پرنا ہی کوئی نہیں، انہوں جنی مرضی سیویاں کھوا لو، انہوں جنی مرضی کھیر کھوا لو، انہوں جنا مرضی بریانیاں کھوا لو، اس پاپی نے پرنا ویکھن نوں ہے تے چھوٹا جہا نام مراد پر پردا، اے نہیں پردا، اے نہیں پردا۔ کیوں دین دا حلیہ بگاڑیے؟ کیوں دین اندر نویاں رسماں تے بدعتاں شامل کریے؟ دین اوہی خالص ہے جو آمنہ دلال دے ہونٹاں چوں نکلیا ہے، اور دو دو ہی خالص ہے جو مجھ گاندے تھنا چو نکلے آئے، دین او ہی خالص ہے جو آمینہ دلال دے ہونٹا چو نکلے آئے۔ تیرا کی خیال انج کر لیے تے کی ہو گیا؟ دو دندر پانی پا لیے ملاوٹ نہیں ہندی، بولو تے جے پانی میں سے مبارک دا پایا ہوئے پھر بڑے گستاخ ہو تسی، بے ادب ہو، مسیدہ پانی پایا بھی ملاوٹ ہو گئی ہے۔ اور اگر کسی شہر دی مرکزی مسجدہ پانی پاؤں ملاوٹ ہو جائے گی، بول دیں تسی کیوں نہیں بول دیں؟ پانی تو مسجد ہے۔ اور میرے چل، اگر دودھ اندر پانی زمزم دا بھی پا لیا جائے خالص رہندا، ملاوٹ ملاوٹ یہ ملاوٹ، بولو ملاوٹ ملاوٹ یہ خالص نہیں رہے گا۔ خالص دین ہو جڑا آمنہ دلال دے ہونٹاں چ نکلے آئے، وما ینطقو عن الہوا ان ہوا الا وحی یوحا۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں دین نو خالص رہن دیو، اضافے نہ کرے آ کرو۔ میرے پیارے بلال حبشی نے نبی پاک دے زمانے چ اذانہ کیاں، ابو معذورہ نے اذانہ کیاں، عبداللہ بن ام مکتوم نے اذانہ کیاں، نبی پاک دا ہر بانگ اذان کہندا سی نا۔ اذان کتھوں شروع کردا ہے؟ اللہ اکبر، نبی پاک دے صحابہ نے جتھوں بھی جدوں بھی اذان کہی ہے نا، اللہ اکبر تو شروع کر کے لا الہ الا اللہ اذان مکائی، اللہ اللہ اللہ۔ مسلمانوں اذان تو پہلے وعدے نہ کریا کرو، اذان دے درمیان اضافے نہ کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اذان وہ اذان جو نبی پاک نے سکھائی، جو صحابہ نے اذان دی تھی نا، اس واسطے نبی پاک نے فرمایا ما انا علی و اصحابی، ان تہترا وچوں ایک جنت جائے گا، وہ جائے گا جو میرے اور میرے صحابہ دے نقش قدم تے چلے گا، جو میرے اور میرے صحابہ دے طریقے تے چلے گا۔ اپنی مرضیاں نہ چلایا کرو، دین اندر اضافے نہ کریا کرو، دین اندر وعدے گھاٹے نہ کریا کرو، بلکہ دین اندر اپنی سوچ دے، اپنی عقل دے گھوڑے نہ دوڑایا کرو۔ سنو جدرا مثال سناوا، میرے پاک نبی جناب محمد، جمعرات دی شام سی، رات سی، صحابہ نو کٹھا کر لیا، آپ نے ڈیوٹیاں لائیاں، فلاں صاحب بھی کھڑا جا، جی یا رسول اللہ تو بھی کھڑا جا، تو بھی کھڑا جا۔
آپ نے گروہ تیار کیتا لشکر تیار کیتا ہے آپ فرما دے نے صبح جمعہ والا دن تساں سویرے سویرے چلے آ جانے فلاں مارکیٹ تے جانے فلاں محض تے جانے اللہ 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 اے تواڈیاں فلاں فلاں دی بھی ڈیوٹیاں لا دتیاں فلاں تواڈا امیر بن گیا ہے تساں سویرے مارکیٹ تے جانے صحابہ نے راتوں رات تیاریاں کر لیاں صبح سویرے سارے سفر شروع کر دتا ہے اللہ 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 ایک نبی پاک دا صحابی بیٹھا سوچ رہا ہے انہاں ساریاں نال میرا گھوڑا بڑا تیز رفتار ہے میری سواری بڑی ٹاپ دیئے میری سواری بڑی برک رفتار اللہ اللہ کیوں نہ ہوئے ڈبل فائدہ اٹھا لا ڈبل کیوں کہ نبی پاک دے پیچھے جمعہ ادا کر جاواں نبی پاک پیچھے اچھی بولو کی خیال نبی پاک دے پیچھے جمعہ پڑھنا کوئی چھوٹی جی سعادت ہے بولو یار اللہ دی قسمے جنہ دے سینے محبت رسول اللہ سرسار نے او تے رات نو درودیاں تسبیحاں پڑھ پڑھ کے سوندے سونیا ایک چلکی محبوب دا دیدار کرا دے خواب اندر ایک دیدار ہو جائے سونے دا محبت والے تے تڑپ رہے نے محبت والے تے تڑپ رہے نے اس نبی پاک دا دیدار ہو جائے آمنہ دلال دا دیدار مل جائے اللہ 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 نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا محبت نبی پاک دا پیار پروانے نوں تڑپاندا ہے سکون نہیں آندا اللہ ہر بندہ جاندا نبی پاک دا دیدار مل جائے اور امتی جاندا سونے دا درشن ہو جائے اللہ اکبر کبیرہ کیونکہ اللہ پاک نے میرے محبوب نوں بنا اتنا پیار والا ہے اللہ اکبر کبیرہ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے عبداللہ کا بیٹا ہے آمینہ کا جایا ہے اللہ اللہ تورات ملی موسیٰ کو تو انجیل ملی عیسیٰ کو اور قرآن میرے اللہ نے مصطفیٰ کو عطایا ہے اللہ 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 انبیاء سب نرالے ہیں بڑے نصیب والے ہیں پر میرے آقا کو میرے اللہ نے فلکوں پہ بلایا ہے اللہ اللہ اتنی شان والا میرا نبی ہے اور امتی چاہتا اللہ سونے خواب اندر دیدار ہو جائے اللہ اکبر کبیرہ صحابی سوچ رہے ہیں صحابی کون ہے عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ سوچ دے نے کیوں نہ ہوئے نبی پاک دے پیچھے جمعہ ادا کراں آپ دے پیچھے نماز پڑھاں آپ دا دیدار کراں آپ دا ہن ایماندار نہ دسو آپ دے پیچھے جمعہ پڑھنا پیچھے نماز پڑھنا آپ دا دیدار کرنا اے نعمتاں کو چھوٹیاں جی ہیں بولو بڑی وڈی سعادت ہے کوڑا دوڑاواں گا پھر ساتھیاں دے نال وی مل جاؤں گا اے فائدہ بھی اٹھاواں تے او فائدہ بھی ایماندار نہ دسو اے کوئی بدنیتی ہے کوئی بری چیز ہے سارے بولو یار کوئی بری چیز ہے کوئی بدنیتی ہے نبی پاک دا دیدار کرنا ہے آپ دے پیچھے نماز پڑھنی ہے آپ دے پیچھے جمعہ ادا کرنا ہے ساری گلاں سونیاں ساری گلاں تو ہن مینوں کو کہے لو جی کاری صاحب اے گل چنگی تے نہیں نہ ویکھو ہن کھیر سی نا تے سب قبول نہیں کیتی چاول ماشاءاللہ نارنگ منڈی دے کاموں کی دے تے دودھ گجراں دیاں مت جاندا نواز رائی دیاں مت جاندا دودھ تے لاچیاں اجمیر شریف دیاں پستہ جناب ایران دا بداماں دیاں گریاں کندہار دیاں دودھ وی آلہ چاول وی آلہ چینی بابا فرید شوگر مل دی بری شے کیڑی ہے قرآن پڑھیا ہوتے بری شے کیڑی میں کہا چنا ہر شے سنیے کھیر بڑی پیاری بنیے لاچیاں چنگیاں بادام چنگے پستہ چنگا دودھ چنگا چینی چنگی ہر شے چنگی پر طریقہ نہیں چنگا کیونکہ طریقہ اپنی سوچ دے آمنہ دلال دی سنت دی مور کوئی نہیں نبی پاک دی سنت دی مور کوئی نہیں اے دے نالوں سنت دے مطابق پھکے چوڑ کھا لے اللہ دی قسمیں چنگی سرکار دی سنت نو کنڈ نہ کرے آ کر جی کی ہو گیا قرآن ہی پڑھے نا اور سوچ ویلے صاحبی دی اپنی عقل دا کوڑا دڑایا
جمعہ پڑھنا ہے، نماز پڑھنی ہے، آپ دا دیدار کرنا ہے، 300 چاکنیاں پیاریاں جمعہ پڑھنے واسطے آ گئے نے، توجہ فرمانا ذرا، خطبہ دین دیا دین دیا اچانک نظر پہ گئی آپ دیا، عبداللہ بن رواحہ نظر آئے، آپ نے فرمایا عبداللہ کھڑا ہو جا جی یا رسول اللہ، آقا فرما دے یار تے میرا تی ڈیوٹی لائی سی، تو نال جانا ہے، اللہ اللہ تو مارکے تے جانا خصوے تے جانا ہے، آقا جی ذرا میری گزارش سن لیجیے، اللہ اللہ سونے میری دلیل سنو نا، میں جناب دا دیدار کرنے واسطے رہا، میں جناب دے پیچھے جمعہ پڑھنے واسطے رہا، میں جناب دی امامت اندر نماز پڑھنے واسطے رہا، میرا گھوڑا تیار کھڑا ہے، سواری بڑی عالی شان، میں گھوڑا دوڑاواں گا، سنگیاں دے نال وی مل جاواں گا، آقا خوش ہو گئے ہون گے، بولو او سرکار خوش ہو گئے نے، پھر کیوں کہنا ہے کہ بری شے کیڑی ہے، کی ہو گیا ہے؟ عبداللہ بن رواحہ نے کیا یا رسول اللہ بری شاہ کیڑی ہے، جناب دا دیدار کیتا ہے، جمعہ ہی پڑھیا، نماز پڑھی ہے، اور نہیں آپ نے جڑا جملہ ارشاد فرمایا، سن لو نبی پاک دا فرمان عالی شان، اللہ اللہ دل دماغ نو حاضر کر کے سننا، ایمان تازہ ہو جائے، پتا چلے نبی پاک دا صلی اللہ علیہ وسلم دا فرمان کتنا قیمتی ہے، اللہ پاک دی قسم سونا ایڈا قیمتی نہیں جنہ میرے نبی دا فرمان قیمتی ہے، چل دی قیمتی نہیں، درہم دینار ڈالر اتنے قیمتی نہیں جنہ مینا دے لال دا فرمان قیمتی ہے، کائنات دے خزانے ایڈے قیمتی نہیں جنہ نبی پاک دا فرمان قیمتی ہے، آپ نے منبر تے کھڑے فرمایا، لو انفقتا ما فی الارض جمیعا نبی پاک دا فرمان میرے محبوب دے متی دھیان نال سننا ہے، آپ نے فرمایا لو انفقتا ما فی الارض، اے میرے عبداللہ سن، اج نے زمین دے خزانے مادنیات دولتاں اے ساریاں اللہ پاک تینوں عطا کر دے وے، زمین اندر جنہ سونا سارا تینوں مل جائے، جنی چاندی پہاڑ اندر ساری تینوں مل جائے، جنہ تانبا سارا تینوں مل جائے، جنی گیس جنہ کوئل آئے، یہ سارا خزانہ اللہ تینوں عطا کر دے وے، جنہ زمین اندر پٹرول جنہ خزانے سارے اللہ تینوں عطا کر دے وے، اور تو سارے خزانے اللہ درا صدقہ کر دے وے، ما ادرکتا فضلات فضلہ قدواتیم، جیڑا میرا حکم من کے سویرے چلے گئے، میرا فرمان من کے چلے گئے، نہ میرے پیچھے جمعہ پڑھیا، نہ میرے پیچھے نماز پڑھیے، نہ میرا دیدار کیتا ہے، بس میرا آرڈر من لیا، میرا فرمان منیا ہے، نبی پاک دا آرڈر من کے چلے گئے، آپ نے فرمایا تو ساری کائنات دے خزانے بھی اللہ درا خرچ کر کے اس نیکی نو نہیں پا سکتا جڑی نیکیاں انہاں پا لیاں نے، کچھ سمجھ آئی ہے؟ محبوب نے دسیا ہے کہ میرا فرمان قیمتی ہے، ساری کائنات دا پٹرول سونا چاندی درہم دینار تانبا گیس کوئلہ سارے خزانے رل جانتے، نبی دے ایک بول دا مول نہیں بن سکتے، سرکار دے ہونٹا چ نکلے ایک جملے دا مول نہیں بن سکتے، ساری کائنات ہولی ہے، سرکار دا فرمان پاری ہے، رحمت کائنات دا فرمان پاری ہے، اللہ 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 پاک دی قسم اٹھا کے کہ یار کی دسو، اے کھیر اے لڑ دی کسے نوں ہیں، کوئی لیا وے خیر اللہ دے نام دا دا بڑا کھیر دا، رب کعبہ دی قسم ایک نظر تکنا بھی گوارا نہیں کراں گا، کوئی لیا وے سترنگے چول خیر اللہ دے نام دے، نبی پاک دی سنت و شریعت تو ہٹ کے نہیں قبول کراں گے، ہاں شریعت دی روشنی اندر، آپ دے فرمان دی روشنی اندر، بطور تحفہ پھکے چاول لے کے آ، گڑ دے چاول لے کے آ، اللہ پاک دی قسم نبی دی سنت سمجھ کے قبول کر لواں گا، میرے نزدیک تیرے کھانے قیمتی نہیں، میری سرکار دا طریقہ قیمتی ہے، رحمت کائنات دی سنت قیمتی ہے، مسلمانوں سب کچھ چھڑے تے معبود دے طریقے واسطے چھڑے آئے، رنگا رنگ دے کھانے چھڑے تے نبی پاک دی سنت دی خاطر چھڑے نے، اللہ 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 اپنی مرضیاں نہ چلایا کرو، اپنی مرضی دے گھوڑے نہ دوڑایا کرو، رحمت کائنات دی سنت نو سینے سینے لایا کرو، اللہ اکبر کبیرہ، جنازہ جا رہے کی جا رہے، آواز آ رہی نے کلمہ شہادت، نعرے لگتے ہیں، سنی بھی لاند ہے، بھابی بھی لاند ہے، دیوبندی بھی لاند ہے، سارے ہی لاند، کیوں لاند جی ویکھو ویکھی کیوں لاند نے، کندھا بدلے آئے تے نعرہ کلمہ شہادت،
کدے سنیا ہوئے کسی نے کندھا بدل کے کیا ہوئے کلمہ طیب درود شریف آیت الکرسی کدے کیا کسی نے بولو ایک کلمہ طیب دا نعرہ کلمہ شہادت دا نعرہ کتوں سیکھا ہے نبی دا طریقہ نہیں ہے صحابہ دا طریقہ نہیں ہے میں قسم اٹھا کے کہنا صحابہ دا طریقہ نہیں ہے او جیڑا بندہ اس رسم تے لگیا ہے او سب تو بڑی دلیل کی دے گا کی ہو گیا انج کر لیے تے کی ہو گیا انج کر لیے تے کی ہو گیا سب تو بڑی دلیل ہے کیوں بھائی زور تو لے کے فجر تو لے کے زور تک کتنا ٹائم ہے ماشاءاللہ کوئی چار پانچ گھنٹے بن جاندے نے ہن بندہ کہ یار ویکھنا 10 بجے بندہ ایک نماز پا لے وچ تے کی ہو گیا ایک نماز ہی پڑھی ہے نا کی ہو گیا ایدہ کوئی نام رکھ لوے بندہ کہے لو جی 10 بجے ایک نماز ہویا کرے گی پھر پہلے بھی ٹائم ہے باج پھر ٹائم ہے پوچھے بھی کوئی دلیل کہ کی ہو گیا ایک دلیل ہے کی ہو گیا اور میرے ویر میرے بھائی میرے چل اپنی مرضی نہ کر مدینے والے دی من نبی پاک دا فرمان قیمتی ہے آپ دی سنت آپ دی سنت آپ دے طریقے نال عملاں دی قیمتاں بندیاں نے اللہ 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 آپ دی سنت مبارک تے آپ دے طریقے نال مسلماناں عملاں دا مقام تے عملاں دی ویلیو بندی ہے نبی پاک دی سنت نہ ہوئے آپ دا طریقہ نہ ہوئے بڑے بڑے عمل بھی ہولے پہ جاندے اللہ اکبر کبیرہ سنو سنو ذرا جنی اگلہ میں سمجھا رہے آپ نے فرمایا اگر تو زمینہ دے خزانے دا مالک بن جائے سارے خزانے اللہ دے راہ قربان کر دے وے انہاں دے اجر و ثواب نوں نہیں پہنچ سکدا جنہ میرا دیدار نہیں کیتا جوانی پڑھیا نماز نہیں پڑھی بس میرا فرمان سنیا تے چلے گئے اللہ اکبر کبیرہ ہن ایک دن نہ تین بندے آئے نبی پاک دے دروازے تے آئے دروازہ کھڑکایا ماں جی پوچھیا کون ہے اما جی اسی فلاں فلاں بندے ہاں کیویں آئے ہو نبی پاک دی عبادت دے بارے پوچھنا سی کہ تساں تے آپ نو دن رات ویکھے حضور عبادت کیویں کردے نے اما جان نے رات دے نفل وی دسے نے ساری بندگی دسی ہے آپ دے روزیاں دا ذکر وی کیتا ہے اے تن صحابی کھڑے ہو کے سوچی پے گئے اینا نحنو من النبی ہے کتے نبی پاک دی بندگی تے ساڈا عمل تھوڑا جائے اللہ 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 انہوں اپنا عمل تھوڑا نظر آیا ہے اپنی عبادت بہت تھوڑی محسوس ہوئی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے بڑی عبادت کر دے نے اللہ اللہ اوتھے کھڑے ہاں نبی پاک دے دروازے تے کھڑے ایک بندہ بولے ہے اللہ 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 اے بندہ بول کے دعویٰ کر کے کی کہنا ہے کہندا لو جناب اج میں وعدہ کر کے جانا اللہ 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 آج میں وعدہ کرنا انی اسل لیلا ابدا میں تے اج تو بعد سونا ہی نہیں کرنا ساری رات میں نفل اندر گزار دیا کرانگا ساری رات میں نفل پڑھاں گا ساری رات میں اللہ دی بندگی کراں گا دوسرا بولے آئے کہندا آنا آسو متحر میں لگاتار روزے ہی رکھی جانے میں روزہ چھڑنا نہیں تیسرا بولے آئے آتا لا تزوجو انہم لا تزوجو نساء میں شادی نہیں کرنی اے میں ساری زندگی گزار دینی ہے ساری زندگی اللہ دی بندگی کراں گا اللہ دی عبادت کراں گا ایک نے کی کیا بولو دوسرے نے کی کیا میں روزے ہی رکھاں گا لگا تار رکھاں گا مسلسل رکھاں گا چھڑنا تیسرے نے کیا میں بیوی بچانے چکر چ پینا ہی نہیں ساری زندگی اللہ دی بندگی کرنی ہے ایماندار نہ دسو کوئی بری چیز ہے دچ بولو او کیڑی ماڑی چیز ہے دچ جی نماز اذان تو پہلے پڑھ لے صلاۃ و سلام علیکم یا رسول اللہ دسو منع کتنی ہے کتنی ہے منع اور زور تے فجر دے درمیان 36ویں نماز شروع کر لیے 10 کتے منع رہی ہے دسو لے آؤ کو روایت کتے منع ہے اور جدو سرکار نے 5 دتیاں نے 5 ہی پڑھنی ہیں اذان دا ول سکھایا اللہ اکبر تو شروع لا الہ الا اللہ تے ختم اذان تو بعد آپ نے فرمایا جڑا بندہ اذان دا جواب دے کے بعد اندر درود پاک پڑھے گا ثم صلوا علیہ جڑا بعد اندر اذان سن کے اذان پڑھ کے درود پڑھے گا اللہ پاک انہوں میری شفاعت عطا فرمائے گا اللہ پاک انہوں میری شفاعت عطا فرمائے گا اپنی مرضیاں نہ کریا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت نو سامنے رکھیا کرو آپ دا فرمان سامنے رکھیا کرو آپ دا فرمان انج ملیا کر جو نبی پاک دے صحابہ نے من کے دکھایا ہے اللہ اللہ اے نہ تینہ بندیاں گلاں کیتیاں نہ اما جان نے نوٹ کر لیا نبی پاک تشریف لے آئے
وہ چلے گئے آپ آ گئے. یا رسول اللہ تین بندے آئے سن تے وہ انج تھا نا تہاڈی عبادت دے بارے پچھیا تے میں دسیا کہ نبی پاک رات نوں انج بندگی کردے نے انج روزے رکھدے میں سارا کچھ دسیا تو او نا انہاں نوں اپنی عبادت تھوڑی محسوس ہوئی تو انہاں تین گلاں کیتیاں نے آپ مسجد چلے گئے. کتھے چلے گئے بولو؟ منادی والا ٹوریا جا سارے صحابہ نو بلا کے لیا سارے صحابہ آ گیا. آپ نے فرمایا بھی میرے دروازے تے کیڑے کیڑے تین بندے گئے سن؟ جی رسول اللہ میں گیا, جی میں گیا میں گیا. اے تین نے کھڑے ہو گیا. آپ نے فرمایا کی کہہ کے آئے ہو؟ انہیں کہا یا رسول اللہ اسی تے اے ہی کیا سی جناب دی عبادت بڑی زیادہ محسوس ہوئی, اپنی بہت کم محسوس ہوئی, اسی کیا بس آج تو بدائے کم کرنا ہے. اور سنو آپ نے کیا فرمایا, نبی پاک در شاہ سنو, آپ نے فرمایا سن لو میں رات نو نماز پڑھدا بھی ہاں تے رات نو سوندا بھی ہاں, روزے رکھدا بھی ہاں روزے چھڑدا بھی ہاں, بیویاں نال میں نکاح کیتے نے, حق حقوق دا خیال بھی کرنا تے اللہ دی بندگی تے اللہ دی ڈیوٹیاں بھی دے رہے ہاں. او کون بندہ جڑا میرے تو اگے بڑھنا چاہندا ہے؟ آپ نے فرمایا اللہ اللہ من راغب عن سنتی لیسا منی, جڑا میرے طریقے تے نہیں چلے گا اپنی مرضی چلائے گا, اللہ اللہ جڑا میری سنت تو منہ موڑے گا, میں شادیاں کیتیاں نے جڑا جان بوجھ کے شادی نہیں کردا, اللہ اللہ انہوں ولی نہ سمجھیا کر, انہوں پارسا نہ سمجھیا کر. جیڑا بندہ جان بوجھ کے شادی نہیں کرتا, بیمار بھی نہیں شادی جان بوجھ کے نہیں کرتا, اللہ پاک دی قسم میرے پاک نبی دی سنت دی مخالفت کرتا ہے. وہ نبی دی سنت دی جیڑا رات نو سوندا نہیں مسلے تے کھڑا سو سو نفل پڑی جاندا ہے, ساری رات مسلے تے گزاردا ہے, اے عبادت نہیں کر رہا نبی دی بغاوت کر رہا ہے, عبادت نہیں کر رہا بغاوت کر رہا ہے. جیڑا بندہ لگاتار روزے رکھی جا رہا چھڑدا ہی نہیں, عبادت نہیں کر رہا بغاوت کر رہا ہے. آپ نے فرمایا جن نے میرے طریقے تو دوری اختیار کی دیا, جن نے میرے طریقے تو مکھ موڑیا ہے, آقا فرما دیو میرے نال دا نہیں, میری سنت تے نہیں, میرے طریقے تے نہیں, اللہ اللہ میرے پیچھے پیچھے چلے آ کرو جو جنت جانا چاہ دیو نا, میرے تو اگے بڑھن دیا کوشاں نہ کرے آ کرو, میرے تو زیادہ نیک بڑھن دیا کوشاں نہ کرے آ کرو. اللہ اکبر کبیرہ. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اللہ اکبر کبیرہ. مالک کائنات دا قرآن ایک ہور مقام سن لو, اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول, ایمان والو اللہ دی اطاعت کرو رسول دی اطاعت کرو, ولا تبطلوا اعمالکم اپنے عملاں نو ضائع نہ کرو, اپنے عملاں نو باطل نہ کرو. پتا چلیا جڑا عمل اللہ رسول دے طریقے تو ہٹ کے ہوئے او باطل ہو جاندا ہے, تباہ ہو جاندا ہے, برباد ہو جاندا ہے, مول اس عمل دا پیندا ہے جڑا نبی پاک دے طریقے دے مطابق. صحابہ نے کیویں منیا؟ شروع شروع چ شراب یکدم تے نہیں نا حرام ہوئی, تینا ٹرنا چ ہوئی ہے. اور جدو شراب دی حرمت دا آخری اور فائنل آرڈر آ گیا, جدے گھر مٹکا پیا سی, جدے گھر بالٹی پئی سی, جدے گھر بوتل پئی سی, انہاں چکیاں شراباں باہر. صحابہ بیان کردے نے ادھر سرکار دا آرڈر آیا ہے, ادھر گلیاں چ شراب انج پھردی سی جویں بارش پی چکی ہوندی ہے, سب نے برباد کر دیتی, کسے ایک نے بھی بہانہ نہیں بنایا یار رسول اللہ نے ویکھو نا جے میں نہ پیتی میں تو انج گیس ہو جائے گی, میرا تے میدا خراب ہو جائے گا, سونے میں تے منجی تے پہ جاواں گا, میرے تے ہڈ ٹوٹنا شروع ہو جان گے, میری تے طبیعت خراب ہو جائے گی. کوئی اثر نہیں, کوئی بہانہ نہیں, مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو, ادھر حکم پیمبر ہو ادھر گردن جھکائی ہو. گھریلو گدیاں دی حرمت دا حکم آیا, سالن پک رہے سن, گوشت گل رہے سن, ہانڈیاں چولہیاں تے چڑیاں سن, منادی ہو گئی گھریلو گدیاں دا گوشت حرام ہو گیا, لوگاں نے انج ہڈیاں چکیاں نے, انج جناب روڑیاں تے وگا کے ماریاں, کیوں؟ ساڈی سرکار دا حکم آ گئے کہ گدے دا گوشت حرام ہے. کوئی بہانہ نہیں بنایا کسے صحابی نے, ساڈے کول تے بہانے ہی بڑے نے, ساڈے کول منڈے دے ویاہ تے واجے وجن نہیں. کاری صاحب تہانوں پتہ میں تے نمازی بندہ پریجی بندہ, منڈیاں دا کام سی منڈے لے کے آئے سی,
اچھا منڈے راتی پیسے بینک سے چوری کر کے لے آئے سن، پاپیت تیری جیب چ نہیں گئے۔ میں سلام کرنا اپنے ویر چودھری نواز نو، کتے بیٹھا کتے آیا جو میں پڑھ، کتے نواز کھڑا نہیں ہوتا یار۔ آ ویکھو نا، ایک برا شیا، ایک ماشاءاللہ یاری باری والا، ڈٹ گیا نے کہ جناب کوئی رسم نہیں ہوئے گی، سنت مطابق شادی کرنی ہے۔ میں دعا کرنا اللہ اس میرے ویر دی زندگی چ برکت فرما، انہیں ساڈا دل خوش کر دیتا ہے۔ اسی گئے برادری ویکھ کے حیران ہوئے، کدھروں آ گئے، یہ کون آ گئے؟ حضرات ساڈے ویر نواز نے بریکا لا دیتیاں، کوئی غیر شرعی رسم نہیں ہوئے گی، خبردار اسی وہ کم کرنا ہے جو سرکار مدینہ دے حکم چ ملنا ہے، سادہ شادی ہے۔ ایک بھرا کہن لگا خدا دے بندے کچھ تے کر لین دے، واجہ ہی بجا لین دے۔ انہیں کہا نہیں واجہ بجے گا، نہیں واجہ بجے گا۔ کیوں بھی وجہ ہے؟ شادی ہوگی کہ نہیں ہوئی؟ بولو بھی جی، شادی دے واجہ نہیں بجیا، اے بیوی لے کے آئے تو تسی ہورا لے کے آدھے ہو، تہاڈیاں شادیاں سمانا تو آئیاں نے، بچ جاؤ بچ جاؤ بچ جاؤ، سرکار دی سنت عمل بن جاؤ، انشاءاللہ اللہ پرم رکھ لے گا، اللہ شرما رکھ لے گا، اللہ عزت رکھے گا، اللہ شرما رکھے گا، انشاءاللہ اللہ اس میرے ویر دی جوانی چ برکت فرما۔ اللہ تیرے دین واسطے ڈٹ گیا، استقامت اختیار کیتی ہے، اللہ ہر جوان نو ایسا بنا دے کہ سنت واسطے ڈٹ جائے۔ لاہور میں شادی تے گیا، ایسے خاندان دی شادی سی جس خاندان اندر فیشن ود تو ود ہوندا ہے۔ ایک میرے بہن پردے چ نظر آئی، پورے پردے چ نظر آئی۔ اے نہیں ہے کہ قاری خالد آ گئے تو پردہ کر لو، قاری خالد سائڈ تے ہو گئے تو پردے لا کے پرا مارو، نہیں۔ میں بڑی دفعہ نوٹ کیتا، پوری شادی پردے چ گزاری ہے، اللہ دی قسم انہوں پتا بھی نہیں۔ میں کئی واروں دے واسطے دعا کر چکے ہیں، مولا انہوں بی بی زہرا دا ساتھ نصیب کر دیں، اللہ انہوں اما خدیجہ دا ساتھ نصیب کر دیں۔ کوئی سنت تے چلے تو صحیح، کوئی شریعت نو سینے لائے تو صحیح، اسی تے انشاءاللہ دعاواں کرنے ہیں۔ سانو شادی خوشی آ جائے، اسی شریعت نو ادھر سٹنے ہاں، دین نو ادھر سٹنے ہاں، تو جانو ایتھے تیرا کی کام ہے، تیرا ویاہ شادی تے کی کام ہے۔ اور کہندے نا بندہ گیا بیوی نو شاپنگ کرانے واسطے، شادی آ رہی ہے شاپنگ کرنی ہے، زیورات لینے نے، نوے نوے سوٹ لینے نے، تے بچہ اپنی ماں نو چکایا، او ماں بشاری نکرانی بن کے منڈا چکی ہے، تے اے میاں بیوی جناب پینٹو شلٹو، اے جناب اپ ٹو ڈیٹ، تے جناب ڈسکو جوڑا، اے اگے اگے، تے ماں بشاری نیانا چکے نکرانی بن گئی، او بھی دے دیو او بھی دے دیو او بھی دے دیو او بھی دے دیو۔ تے ماں بشاری دے دل وچ آ، چلو شادی تے میں بھی کچھ ہے، پر او ہولی جی کہندی ویرا انگوٹھی وکھایا نا پسند آ گئی، کہندی چلو اے وی وچ رکھ دے، او بل بنیا نا تے انگوٹھی لکھی نے، اوئے او یار پیسے کتھوں لاتی؟ انہیں کہا جناب بی بی نے انگوٹھی پسند کیتی، انگوٹھی چک کے کاؤنٹر تے مار کے آدھا، بڑھے بندے دا سونے چاندی نال کی کام ہے، بڑھے بندے دا سونے چاندی نال کی کام ہے۔ ماں دیاں اکھاں چتھر آ گئے، جاوے نا مرادا تینو بیوی لب گئی ہے تے ماں بھل گئے، جنت بھل گئے، شادیاں آدیاں نے تے شریعت بھل جانے، دین بھل جانے، دین کیا ہے؟ اور جس طرح انہیں نیانا پھڑا کے ماں نو ایک سیڈ تے نکرانی بٹھا بنا کے بٹھا چھڑے، اسی اللہ تے دین تے شریعت نو بھول جانے، ایک سیڈ تے کھڈے لے لا کے رکھ دے، تو اتر ہے کل ویکھا گے تیرے نال۔ آج ہم بڑے شادی کی خوشی میں ہیں، آج شریعت کیا کام کیا کام، پھر ایڈا بدبخت ہے، ہر کم خلاف شریعت کرے گا، ہر کم بے دینی دے کرے گا۔ جو حکمر دی واری آ گئی، حکمر کی شریتی لہ لو، لہ لو شریتی، مطلب کی یہ بھی کٹ تو کٹ، بتی روپیے چھ آنے، اور پاپیا جڑے دور دی تو گل کرنا، بتی روپیے چھ آنے خرے کہڑے دور چلے ہیں، ہوں تو بتی روپیے کے لیے کوئی تڑیاں نہ آئی سبزی کے نال۔ انسان دی طاقت دے مطابق، وہ مالیت دے مطابق حکمر ہوں، دکان تیری لکھا تے کروڑا ویچے تے حق مہر جی 5000 روپیہ بن لو، شرم نہیں آتی؟ کاروبار تیرا فیکٹری کارخانے والا ہے، حق مہر دی واری آوے تے 10000 روپیہ لے لو، خیرت نہیں آتی؟ جی شریعت ہی لے لو، شریعت ہی لے لو۔ جڑا زیور بنا کے لیندا ہی اے مجھے نو پانا، تیرے نزدیک تیری بیوی دی اتنی ویلیو، تیری بیوی دی اتنی عزت ہے، 5000 روپیہ اور نہیں جی، ساڈے پیچھے بھی اویں چلتا آ رہے ساڈے،
ایسا مت کریا کرو، ایسا نہ کریا کرو۔ جی حق مہر دی واری شریعت یاد ہے تو پہلے شریعت کیوں بھول جاندی ہے؟ اج تو واجہ وجن دیا ادو شریعت یاد نہیں ہے؟ جب کڑیاں نچن دیا ادو شریعت یاد نہیں ہے؟ جدو تیرا بیٹا پینٹ شرٹ پا کے ڈانس کر رہا شریعت یاد نہیں ہے؟ ہوں ہاں شریعت یاد آ گئی۔ خدا دا خوف کرو، کچھ اللہ تو ڈر جاؤ، چھوڑ دو مرضیاں، چھوڑ دو منمانیاں۔ اے جمعہ آندا ہے اٹھ دن بعد کدے واسطے آندا ہے؟ صفائی واسطے، ستھرائی واسطے آندا ہے کہ گرد و غبار اتر جائے، دین دا شیشہ چمک کے روشن ہو جائے۔ خطیب تیرے ممبر تے تینوں تانے دین واسطے نہیں کھڑا، تینوں مینے دے کے شرمندہ کرن واسطے نہیں کھڑا۔ اسی تے تیرے دماغ اندر نبی پاک دی سنت دی ویلیو اجاگر کرنا چاہنے ہاں کہ ہر چیز سستی ہے، نبی پاک دا فرمان قیمتی ہے۔ سونے نے تیرے اتنے کام آنا ہے جتنے تیرے یارہ کم نہیں آنا، تیرے بیلیاں کم نہیں آنا، تیرے نانکیاں دادکیاں کم نہیں آنا، تیرے سورے سالیاں کم نہیں آنا، اتنے کم آنا ہے تے مدینے دے تاجدار کملی والے آقا نے کم آنا ہے۔ اس نبی دی شریعت واسطے قربانیاں دیا کر۔ اللہ کی دعائے اللہ تعالی نبی پاک دا فرمان منن دی توفیق دے وے۔ شان تے مننے آ، فرمان بھی منیا کرو۔ حضرات اج فرمان نہیں منیا تے ویکھو لکھاں دیاں دیہاڑیاں بنان والے نعت خاں، داڑی کوئی منائی جاندا ہے، کوئی کٹائی جاندا ہے، پرواہی کوئی نہیں ہے۔ نبی دے نام تے توڑے روپیاں دے ظالم بھر کے لے جائے گا، مگر نبی دا چہرہ ظالم نو پسند نہیں ہے، نبی دا سٹائل، نبی پاک دا سٹائل پسند نہیں ہے، نبی دی حجامت پسند نہیں ہے۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔